جنہوں جنا ذوق آیا اے سوہنے مدینے دا ذکر سن کے، اونی اچی آواز نال کہہ دیو، سبحان اللہ۔ مدینے پاک دا ذکر ہی ایڈا سوہنا ہو جاندا اے۔ آؤ، ہن مینوں قبلہ شاہ صاحب نے حکم کیتا اے، چوہدری اقبال مہر صاحب نوں 5 منٹ دینے نیں۔ ہن میں گزارش کراں گا کہ چوہدری اقبال مہر صاحب آؤ اور میاں صاحب دا کلام پیش کرنا۔ مہر صاحب آؤ جی۔ ماشاءاللہ، بڑی ہی عقیدت دے نال پڑھدے نیں اور یقیناً ایہہ بہت ہی، تقریباً سارے دوست پسند وی کرو گے۔ تے جنا جی بھائی اقبال دا ذوق تہانوں پسند آوے، ساریاں نے اچی آواز نال کہنا سبحان اللہ۔ الصلاة والسلام عليك يا رسول الله، وعلى آلك وصحبك يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا رسول الله، وعلى آلك وصحبك يا حبيب الله۔ ایویں چند اپنی حاضری دینی، اوہ وی آرڈر ہو گئے نیں۔ تے اوے نصیب نبی دا کلمہ، دین قبول محمد، لا الہ الا اللہ، سچ رسول محمد، لا الہ الا اللہ، سچ رسول محمد۔ تے در ٹوٹے تے میں اڑیاں کردا جیویں ایاݨا، ایویں تھوڑی جیہی ضد کر بیٹھا، آقا میں نہیں خالی جانا۔ ایویں تھوڑی جیہی ضد کر بیٹھا، آقا میں نہیں خالی جانا۔